ہاں جی حاجی صاحب، کی حال اے تہاڈا؟ ٹھیک آ۔ کی محسوس کر رہے او جناب؟ موسم اینا زبردست اے تے کیسا لگ رہیا موسم دے حوالے دے نال؟ بہت اچھا لگ رہیا اے، ہوا ٹھنڈی چل رہی اے، دھوپ وی بڑی کڑاکے کی نکلی اے۔ ہن ہاں بھئی، جامن اتارنے نیں فیر؟ نہ۔ کیوں؟ ایہہ موت دا کھیل۔ اچھا جی، بس ٹھیک اے جی۔ بچے کہہ رہے نیں جی اسی جامن نہیں لاہنے، اک تے کچے نیں تے دوسرا جی موت دا کھیل۔ ایہہ جی جانور کھا رہے نیں تازہ تازہ چارہ تے شام نوں ایہناں کول لیا جائے گا جی ٹھنڈا ٹھنڈا ددھ۔ لو جی، اوہ سامنے مچھیاں پھڑیاں جان ڈئیاں نیں تے ویکھنے آں مچھیاں پھڑن دا جیہڑا نا اوہ طریقہ کار کی اے۔ اچھا، کیہڑی ٹیکنیک اے جی تہاڈے کول جیہدے نال تسی مچھیاں پھڑن ڈئے او؟ مچھی چڑھدی تاں اوہ ٹوکری ول جاندی اے۔ اچھا، ایدھر؟ ایدھر ٹوکری لا کے اپنی سائیڈ تے۔ ہاں، ہاں۔ تے فیر جیہڑا ایہناں نوں پھڑ لئی دا۔ کیا بات اے! تے کنیاں کر پھڑیاں جے؟ پھڑ لئیاں کوئی 10 بنی۔ السلام علیکم جی، کی حال چال اے ویرو، دوستو، سجنو، ساتھیو، ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے شام دا وقت اے جی، تے ایس ویلے اسی جناب موجود آں اپنے پنڈ دے اندر۔ تے میرے نال جناب عبدالہادی، عبداللہ تے سجاد جیہڑا نا، ایہہ جناب باہر سیر کرن واسطے آئے نیں۔ تے بچے جناب بڑا خوش نیں، کیونکہ موسم جیہڑا نا تقریباً 3-4 دن توں بڑا زبردست اے۔ ٹھنڈا موسم جناب، کدی دنے بارش ہو جاندی، کدی رات نوں بارش ہو جاندی اے۔ تے بارش دی وجہ توں جناب ہر چہرے دے اُتے خوشی دی جیہڑی لہر اے، اوہ جناب آئی ہوئی اے۔ ایس طرف جناب عبدالہادی تے عبداللہ ہودی دے وچ جناب کر رہے نیں اٹکیلیاں۔ چلو جی، ہن آپ ڈب جاؤ گے۔ نہیں ڈب، نہیں۔ پانی ہے نہیں وچ۔ ہاں جی حاجی صاحب، کی حال اے تہاڈا؟ ٹھیک آ۔ کی محسوس کر رہے او جناب؟ موسم اینا زبردست اے تے کیسا لگ رہیا موسم دے حوالے دے نال؟ بہت اچھا لگ رہیا اے، ہوا ٹھنڈی چل رہی اے، دھوپ وی بڑی کڑاکے کی نکلی اے۔ ہن دھپ نکل آئی اے جی۔ ایہہ ہن ای جناب تقریباً ساڈی ولاگنگ شروع کردے ای نا، سورج جیہڑا جناب پوری آب و تاب دے نال میری اکھاں دے سامنے سورج آ۔ تے تھوڑی دیر پہلاں جیہڑا اے نا بڑا خوبصورت موسم سی، لیکن انج ای سورج جیہڑا نا کدی آندا کدی جاندا۔ تے عبداللہ صاحب، بارش ہونی چاہیدی اے کہ موسم صاف رہنا چاہیدا اے؟ بارش ہونی چاہیے۔ بارش کیوں ہونی چاہیدی اے؟ موسم فیر خوشگوار ہو جائے گا، ٹھنڈی ٹھنڈی ہوا چلے گی۔ اچھا، ہاں جی سجاد صاحب، تسی کی کہندے او؟ بارش۔ لو جی، سارے ای کہندے نیں بارش ہونی چاہیدی اے۔ تے پتر، بارش دے نال جیہڑے ماڑے لوک نیں اوہناں دے کوٹھے چو گئے تے اوہناں نوں کون جا کے لپے گا؟ چلو جی، چلیے ہن ایدھر۔ اسی چلنے آں جناب اگے باہر پیلیاں دی طرف، تے پیلیاں دے وچ ویکھنے آں جناب کی صورتحال اے۔ تے ایدھر جناب جامن جیہڑے تہانوں انشاءاللہ جدوں پھل لگے گا تے ایہہ جناب دکھائے جان گے۔ آ جاؤ بھئی، آ جاؤ۔ ہادی، پھل لگا کہ نہیں؟ جامن اوپر پکے نیں، اوپر والی سائیڈ تے جامن۔ ہاں، تھوڑے تھوڑے پکے۔ ہاں، وہ ہے۔ ایہہ اک دو بارش ہور ہوئی نا تے زبردست پک جانے نیں۔ ایہہ جی ویکھ سکدے او بارش دے نال نا ایس طرح جناب ٹاہنیاں جیہڑیاں نیں نا، ایہہ ٹٹیاں پئیاں نیں، کیونکہ کل جیہڑی بارش ہوئی سی اوہ سی طوفانی بارش۔ تے ایہہ دیکھو جناب، اک ایہہ ٹاہن ٹٹا پیا، اک ایہہ وے، اک اوہ اگے وے، تے اوہ پچھے وی جناب اک ٹاہن ایہہ پیا پچھے۔ جامن بڑے نیں۔ ایہہ جی کافی بڑے بڑے ٹاہن جیہڑے نیں نا، ایہہ جناب ٹٹ گئے سن۔ تے اس توں بعد جی تھوڑی احتیاط کرنی اے، اپنے بچیاں نوں سمجھانا اے، اگر جامن لین جان تے جامن دے پیڑ دے اُتے احتیاط نال چڑھنا، کیونکہ ایہدے ٹاہنیاں جیہڑیاں نیں نا، ایہہ بڑیاں نازک ہوندیاں نیں تے بہت زیادہ جیہڑی نا سلپنگ ایہدے اُپروں اوہ ہو جاندی اے کہ جامن نوں لیندے لیندے کوئی نقصان نہ کر بہن۔ ہاں بھئی، جامن اتارنے نیں فیر؟ نہ۔ کیوں؟ ایہہ موت دا کھیل۔ اچھا جی، بس ٹھیک اے جی۔ بچے کہہ رہے نیں جی اسی جامن نہیں لاہنے، اک تے کچے نیں تے دوسرا جی موت دا کھیل اے، تے اسی اُتے جا کے چوٹ نہیں لگوانی۔ لو جی، اگلی طرف ہون ڈیا وے مچھی دا شکار، تے ویکھنے آں جی بندے نے کنیاں کر مچھیاں جیہڑیاں نیں نا، اوہ پھڑ لئیاں نیں۔ نال جی دو چھوٹے چھوٹے بچے نیں۔ ایہہ جناب بچے، تے دیکھنا جی کوئی شکار ہتھ لگا کہ یا ایس طرح ای جناب وقت جیہڑا نا اوہ ضائع کیتا جان ڈیا ہووے۔ کیونکہ ہن پانی جیہڑا نا بارشی اوہ آ گیا وے تے ایہدے نال مچھی وی جیہڑی ہے نا، اوہدی پیداوار بڑی ودھ جاندی ہے، کیونکہ مچھی نوں چاہیدا موسٹلی پانی تے اوہدے نال جناب مچھی کروڑاں دے حساب نال انڈے دیندیاں نیں۔ تے فیر جے اگوں سیزن دا مال جیہڑا تیار ہو جاندا ہے۔ اجے سامنے مچھیاں پھڑیاں جان ڈئیاں نیں تے ویکھنے آں مچھیاں پھڑن دا جیہڑا نا اوہ طریقہ کار کی ہے۔ میں کہنا جی بڑی اک یونیک جیہڑی نا ٹرک اوہ ایہناں لگائی ہے مچھیاں پھڑن دی۔ ہاں جی مٹھا بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ایہہ کی کر رہے ہو؟ کیہڑی ٹیکنیک ہے جی تہاڈے کول جیہدے نال تسیں مچھیاں پھڑن ڈئے ہو؟ مچھی چڑھدی تاں اوہ ٹوکری ول جاندی۔ اچھا، ایدھر؟ ایدھر ٹوکری لا کے اوپرلی سائیڈ تے۔ ہاں، ہاں۔ تے فیر جیہڑا ایہناں نوں پھڑ لئی دا۔ کیا بات ہے! تے کنیاں کر پھڑیاں جے؟ پھڑ لئیاں کوئی 10 پھڑیاں۔ ماشاءاللہ، ایہہ ویکھ سکدے ہو جی، ماشاءاللہ مچھیاں۔ ہادی صاحب، باہر کڈھو ذرا۔ کیا بات ہے جی، تگڑے ڈولے جیہڑے نیں نا، ایہناں پھڑے نیں۔ تے بڑی جناب یونیک جیہڑی نا ایہہ ٹرک ہے۔ ویری گڈ جی۔ تے کدوں کرنے لگے ہو؟ پھڑ لیا ہاں یار۔ آئے جے صبح دے، تے منڈے ہن، اوہ پھڑ کے کھڑی اوہناں نے۔ اچھا۔ 2-3 کلو مچھی پھڑ کے۔ ایس طرح ہی؟ اس توں بعد راتی سی تقریباً 3 کلو راتی پھڑی، 2 کلو صبح۔ ہاں، ہاں۔ ہن اسیں لگے آں کوئی گھنٹہ ڈیڑھ ہو گیا۔ کیا بات ہے! سن سکدے ہو جناب کہ ایس طرفوں جیہڑا نا اوہ پانی جان ڈیا تے مچھی اودھروں چڑھدی ہے ایس طرف نوں، تے جدوں مچھی ایدھر نوں آندی ہے تے اوہ جناب دوناں طرفاں توں جیہڑا نا اوہ ٹوکری لگاندے نیں تے وچ مچھی جیہڑی نا پھس جاندی ہے تے اوہدے نال جناب مچھی نوں پھڑ کے تے ایدھر چھوٹا جیہا اک حوض بنایا جناب، اوہدے وچ رکھدے نیں۔ تے ایہہ جی ماشاءاللہ مچھیاں جیہڑیاں نا ایہناں نے اوہ پھڑیاں نیں۔ تے پیور جناب دیسی ڈولے نیں مزے والے۔ تے ایہہ ہور کو لانا ادھا گھنٹہ؟ ہاں جی۔ چلو جی، اللہ تعالیٰ جی تہانوں اپنا اج دا جیہڑا مال ہے، مچھی جیہڑی اوہ تہانوں جناب زیادہ توں زیادہ دے، کیونکہ محنت جیہڑی نا کدی رائیگاں نہیں جاندی۔ ویری گڈ جی، ویری گڈ۔ ایہہ سی جی ساڈی اج دی ویڈیو۔ امید کراں گا تہانوں ساڈی اج دی ویڈیو لگی ہوئے گی چنگی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا اور ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے مینوں بنا لو اپنا دوست۔ ایہناں لفظاں دے نال مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔